جلیل دے بابرکت نام توں، جیہڑا دلاں دے بھیت خوب جاندا اے۔ ویکھن والیاں اکھاں، سنن والے کناں، تہانوں شفقت باری، میں صدقے میں واری دا سلام پہنچے۔ میرے چینل نوں ویکھن، سنن، لائک تے سبسکرائب کرن والے سارے میرے بھراواں نوں خوش آمدید۔ عزیزانِ من، ایہہ راوی دے نال نا ایہہ گردوارہ اے سکھاں سرداراں دا، جیہڑا پاکستان تے ہندوستان بنن توں پہلوں دا ایتھے بنیا ہویا اے۔ جس لے مسلمان وی تے سکھ سردار وی سارے مل تے اکٹھے رہندے ہن تے آپس دے وچ لین دین کردے ہن۔ ہن وی کوئی نہیں، فرق اے۔ آہ ساڈے کول ننکانے دے وچ بابا گرو نانک اے، جتھے وساکھی لگدی اے تے ٹبڑی لگدی تے ہر سال باہر دے ملکاں دے وچوں سکھ سردار آ کے تے اوتھے حاضری دیندے نیں۔ ایہہ جیہڑا ایتھے گردوارہ اے، ایہدے اتے نا گھڑی لگی ہوئی سونے دی۔ اوہ مڑ کدی ایہدے آئے نا تے اوہناں آ تے اوہ سونے دی گھڑی لاہ لئی تے اتے سٹیل دی لا لئی۔ اوہ سٹیل دی لگی رہی، سونے دی لاہ تے اوہ لے گئے۔ تے اس لے جا سانوں پاکستانیاں نوں پتہ لگیا، ایہہ ساڈے کول اینا سونا لگیا تے سانوں پتہ ہی کوئی نہیں آ۔ اوہ بڑا اسی افسوس کیتا۔ اوہ ایویں ہی نا کوئی جہاز دے وچ بندہ سفر کردا پیا تے اوہنے یکدم ہتھ باہر کڈھیا نا تے اوہدی گھڑی غائب اے۔ اوہ بھیڑا منہ کر تے سی پچھاں بہہ رہیا تے نال دے پچھیا بھئی کی ہویا اے؟ اس آکھیا، یار میری گھڑی غائب ہو گئی اے۔ اوہنے آکھیا، چل چپ کر، پاکستان آ گیا۔